أدبان يدي القائم عليه السلام يوم البروج اللهم أجل ظهور إمامي اللهم أجل ظهور إمامي اللهم أجل لحق محمد وعلي حسن والحسين تسعة المعصومين ذريتهم وأبائهم الرحيم برحمتك يا أرحم الراحمين پڑھنے والے ذکر پاک پر اللہ داری پرستاری خرچ اخراجات نظر میاں سعی و محنت عبادت شمار بانیان مجالس نے جان مال رزق کاروبار کی برکت عطا داری میں جتنے صاحبان نے دام اندر میں قطر صف میں حصہ ملا ہے مالک انہوں نے توفیقات خیر اضافہ فرما جتنے حاضر بیٹھے ہیں حویج شریعہ منظور اور مقبول فرما جوڑن دی عزت واسطے انہوں نے جو مریض ہیں شفا عطا فرما جو تنگ دست ہیں تنگ دستی دور فرما جو بے روزگار ہیں بار روزگار فرما جو اجو زیارات کی خواہشات رہے اج بیت اللہ اور مقامات القدس کی زیارت کی سعادت نصیب زائرین رائے حسین دے سفر بے خطر فرما وارث زمانہ ظہور تعلیم فرما امام زمانہ علیہ الصلوۃ والسلام دی حکومت عاجلہ نصیب فرما ناصران امام دے وچ ساڈا شمار بے صلی اللہ الذين ذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا لا سيما منهم على الحسن المسلم وعلى حسين الغريم المظلوم بين اٹھارہ بھائیوں دی بسم اللہ قاضی دی بہن بڑے مظلوم ہیں قاضی دے بندے دی بہن علامہ لکھ دین واقعہ کربلا دے بعد ہر بی بی مطمئن آئی اکبر دی ماں مطمئن آئی میرے نوں برچھی کھا گئی نس بڑا
قاسم دی ماں مطمئن نہائی جو میرے دی لاش تو گھوڑے بھج گئے آنو محمد دی ماں مطمئن نہائی میرے تو کربلا تو بہر وانے لتھن حدود تو بہر وانے لتھن کوئی نہیں ولنا غیر مطمئن نہائی تغازی دی بہن ہوا نالی اگر دروازہ ہلے تو تڑپ کے اٹھیے گنو متا میری جوڑی پہ کربلا اج بڑا حصہ ہے میری سین دا چھ پتر دو بابے نال کوفے آئے تے من دریا تے کس گئے شاید امیر او بندہ جڑا ہے نہیں کر سکیا امتی رومن نہ رومن سید ضرور سیدان دا حق بن دے غیرت مندہ ہو تو کربلا ہے بابے نال کوفے کس گئے دو کربلا کس گئے دو شام غریب مندی لٹے جت بھائی وزیر درن ماں کو نکھڑن وقت آج تائیں ملے نہیں جی میں ہزار دفعہ پڑھا شام غریب مندی لٹے اترا دی زندگی ہوئی شام غریب مندی لٹے جت درن ماں کو نکھڑن وقت آج تائیں جیتے نہیں ملے ماں چھے پوتر شہیدن دو دیاں میری سین دیاں کربلا دا حصہ بن گئیاں ایک شام غریب مندی لٹ چھن پمال ہوئی جی میں دامی دنی قاسم پمال ہوئی سبحان اللہ زندگی دراز ہم نے پترانو گلیندے لاہور آئیے انہاں دے بارے کتابیں چھان بھی نہ کیتی کر او غیرت مندہ ہوئے اللہ دے راز آئیں چوہے کراز آوٹ کی بلا اور بسم اللہ اللہ دے راز آئیں چورا دن بزرگ ذاکر پڑ گئے ان پترانو گلیندے دریائے سندے کنارے تھے آئیے پچھے آئی فوج آگے آئی پانی نجف والے پاس منہ کیتا رو رو کے آدھی بابا نبیاں دی مشکل کشائی کیتی ای دھی دی مدد نو یا اچانک بی بی رٹائے گھوڑ سوارے جڑا گھوڑا دڑائی آدھا بی بیاں میں پانی دیاں لہراؤں تے گھوڑا ٹورے نا تو سا میرے پچھو ٹورو او غیرت مندہ او دریا بورو اے بی بی آدھی گھڑ سوار عرب دا رواج جدا کوئی کہن دے اتے احسان کرے لوگ شکریہ دیتا عورتے اسنو کئی شائع دین دین بی بی آدھی اے میں لٹی گئی میرے کلو کوئی شائع نہیں ہاتھ ودا میں تیرے ہاتھ آتے بوسے دین دیا ہولے ہولے آواز آئیے میرے ہاتھوں میں نہ تو بدا رہے چرل لیا وہ آواز دیگی در ہائے کر لے ہاتھوں جی میں ہزار دفعہ بڑا ہولے ہولے آواز آئیے ہاتھوں میں نہ تو بدا رہے چنار لیا تائیں کا شہر بی بی دو مخاطب ہو کے آدھے ہاں بھیڑا اٹھارا آئے وہ بھائیاں دی پار سبار عجیب بڑی کھائے نی اثرے بتوں گھن کے لاہور تائیں داڑے اوکھے صفا رہنی بھائی نی جڑے علی اکبر دی او شادی تے چھیں بچڑے سانوں دا ستا سہی اے دردہ ماری کدی ملان لہور چھائے ولعنت اللہ علی ہدائے اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی کتابہ المجید و فرقان الحمید بسم اللہ الرحمن الرحیم وَإِذِ ابْتَلَى إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ وَسَلَامٍ
جب دے پیغمبر ہیں حضرت ابراہیم علیہ السلام پیغمبر نو ازمائے اللہ نے چند کلمات اللہ نے ابتلا کیتا ہے جناب ابراہیم جبرات نہیں گئے بڑے قرضے چار کے بھائی دروں اللہ گلہ کس خاطر یہ نبی دی یاد منا پائے مجبوری کے ہی بن گئی یہ جڑا قربانی نہ کرے سی وہ تو دین تو ہی خارج ہے تو کلمہ ابراہیم دا پڑھے جناب ابراہیم علیہ السلام جاتے پیغمبر ان دو بیٹے جناب ابراہیم دے ایک حضرت اسحاق علیہ السلام دوسرے حضرت اسماعیل علیہ السلام جناب اسحاق علیہ السلام کی نسل جلدی ہوئی جناب عیسیٰ تک آئی جناب اسماعیل علیہ السلام کی نسل جلدی ہوئی محمد مصطفیٰ تک آئی پھر یہ سلسلہ چلتا چلتا حجت دوران دی والدہ اور والد والد آئی اسماعیلی نسل دا والدہ آئی اسحاق کی نسل دی پھر آ کے سلسلہ رل گیا اللہ نے اس کڑی نو جڑیاں لڑیاں چلائیاں نا آخر وچ آ کے جوڑ دی جوڑا کیوں اس جڑی وقت دی حجت ہے تمام انبیاء دے تبرکات دا وارث سمجھ آتی پئی میری گفتگو دی جس امام دی اساں رعیت ہے جس امام دی حکومت دے عجلہ دے وچ زندگی گزار رہے ہیں جس امام دے نال بروز محشر اسا کھڑا ہونا ہے یوم ندعو کل اناسم بامہم بروز محشر اللہ سرنا ہے ہر بندے نو امام دے نال زندگی وچ امام دی پہچان ہو سی تے بندہ امام دے قریب ہوے سی چار کتھا قبر دیا گل نال لاونی منا دے من مٹی تلے ہونا اتنے نہ پیو نہ بھرا نہ بہن نہ کوئی دور دا رشتے دار نہ کوئی قریب دا رشتے دار نہ ہمسایا نہ چاچا نہ ماما چلو متا کنان دے سر حل دے ہوئے نہ مفتی نہ ملا نہ محقق نہ مجدد نہ مبلغ نہ مؤلف کسے نہیں ہونا نہ ایم پی اے آونا نہ ایم این اے آونا نہ برسٹر آونا نہ منسٹر آونا نہ پرائم منسٹر نہ پریزیڈنٹ کسے نہیں آونا میرے عقیدے دے مطابق دو اللہ میرے سامنے سران دی کرسی علی دی لگنی ہے دو فرشتے آونے نہیں بہر رہ کے دشمنی علی دی اتنی کریں جتنی قبر وچ برداشت ہو سکی بیٹے پٹی بدی پوتر ہاتھ پیر بدلتے
تے چھری رکھی خالق دی آواز اے جبرائیل جلدی کر جنت چو دمبا چا سبحان اللہ جنت چو دمبا چا اسماعیل نو ہٹا دمبے نو چھری تلے لٹا پالنے والے پوتر پیا کون دے خالق فرمایا وفدینا ہو بے ذبح عظیم اس قربانی نو میں ذبح عظیم وچ بدل دیتا ہے دمبا چھری دے تلے لٹایا جبرائیل علیہ السلام نبی چھری چلائی چھری چلائی اکھی تو پٹی کھولی تمبا تڑپتا پیے کول پوتر مسکراندا بیٹھا سیرا حلاو چما تک نام سمجھ آدھی تمبا تڑپتا پیے پوتر جڑا بچ گئے وہ زبی اللہ جڑا گس گئے وہ فقط تمبا ملنا چاہیے جڑا گسے ہے زور میرا لگتا پیے مولی وزیر کو موڑ ہندے چاڑا تیری کیا بات ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری جڑا بچ گئے ذبیح اللہ جڑا گس گئے فقط دمبا میں زمانے تے سوال کیتا ہے میں آکھے کٹھا نہیں ذبیح اللہ کی میں بڑھے جائیں جان کے چپ کیتی مجرم اسی مصطفیٰ دا مجلس جب ہے کہ بولے نہیں آمان دا فیدہ ہی کوئی نہیں میں زمانے تے سوال کیتا بے کٹھا تا اے نہیں ذبیح اللہ کی میں بڑھے انہاں آکھے ادھا گھنٹہ چھری تلے لیٹا تا اے مسلمان پھر قانون ہر واسطے برابر ہونا چاہیے ابراہیم دا پتر اسماعیل چھری تلے سم کے بچ بنے ذبیح اللہ منینا یاد کی منینا تے پوری رات ابو طالب دا پتر بستر محمد تے سم کے محمد بچاوے ولی اللہ کیوں نے منینا سمجھ آتی پی ہے وہ رحمت یزدان تھا
قہر جلی ہے، سنتے ہیں قضا اس کے محلے کی گلی ہے۔ احباب گھر جان بچانی ہے تو بھاگو، اسے سمجھا تھا محمد وہ تو علی۔ اگر زمانہ سجاڑ رہتا نہ کر بلاؤں دی نہ گفت نہ شام، زمانہ دشیا رون دن پٹ دن میں آدھا سنے رو دے، مگر کہنا ہاتھ وچ کوئی ایک بہن دکھا جاندے اکھی دے وے دیاں ساڑھے تے گھنٹے تے نو بھیرا کس بنجن، نو بھیرا ماں دے کس بنجن دے بعد اس دے اپنے ہاتھ کو جو انجن رودے ہوئے ہاتھ نال مکھتا دے چھاوے، پانچ پوٹھے پائے ہوئے سجے، چار پوٹھے پائے ہوئے کھبے، نو بھیرا ماں دیاں لاشاں دے درمیان کھڑ کے پوچھ دی کھڑی ہوئے تو سا آنکھو تا میں ایک وین کر کہنا آتے جو وہ دلی دی دیئے جڑی بھیرامن رومن مستی اجازت کھڑی ہوئے۔ مولی مزید صاحب بجائیں یہ قید کرا کے ہتھیں جات کڑیاں پا کے ابن زیاد دے تخت دے سامنے آکھ ابن زیاد نے تخت دے سامنے چلو مزید آسانی نال تو بڑا مطلب انہوں نے سمجھ آ رہی ہے، اس تخت دے سامنے آ کھڑی جتھے پہلے بابے نو باندھا بیٹھا ہے، کبھی نہ تخت بیٹھا ہے نال اس دا پوتر بیٹھا ہے جہاں نام تہ ہے، ادھے بابا یہ کون ہے؟ یہ حرامی ادھے نوزب میرے باہ شرم نہیں آتی گل کریں گے، یہاں باہ کی سڑے جڑی کھاڑی نہیں سکتی، واہ واہ زندگی دراز بڑی تعداد چاہے کی جڑی کھاڑ نہیں سکتی، بابا کافی دیر ہو گئی ہے، وہ جڑی چھوٹی کہہ دینے کئے ویلے سجا پیر چاہیے کہیں ویلے کھبا پہ جاندی ہے، بابا انہاں دی حالت دسے ہوندی ہے بہت وڈے مظلوم ہیں، جو اچانک اس پوتر دا رخ پھیرن واسطے نا سپاہیاں دا مخاطب ہو گیا، اج کوئی انہاں دے منن والا شیا ہویا جڑا اپنے پیراں نوں اجڑو ہے دیکھیا، اس نوں تکلیف ہویا مینوں خوشی ہوے، سپاہی آدن ابن زیاد تیرے زندان وچ بہت بڑا شیا پہ رہے، ادھے کون؟ سپاہی آدھے مختار، ادھے جلدی ونیو مختار نو لے آؤ، شیعان سنیا ہو سیدہ امتی آؤ، سپاہی زندان جائیں ڈٹھنے مختار دی کے حالت زانو بلندن زانو مت مت اکھا وستیاں پہیئے زمین پسنی پہیئے رو رو کے بیٹھا دے اکبر دا بابا آلیہ دا بھیرا او زہرا دا پلوڑا نوکر نال تہاڈا وعدہ تا اج اللہ جانے دیر کیوں ہو گئی ہے، سپاہیاں عقل ماری ہے مختار سر چائس جی ادن دربار چل نے زیاد یاد کیتے ادے میں کیوں سڈے سپاہی ادن آواز دسی زندان تو بہرائے بازار چایا لوگوں ہسدا ریٹھا سی نچدا ریٹھا سی تبل تے بدل وجدے ریٹھا سی سپاہیاں دو مخاطب اٹھ کے آدھے خوشی دا سما کیسا یہ ناچ گانے کیسے، سپاہی آدھن تو قید خانے چ قید ہیں تینوں نہیں پتا کربلا جنگ ہوئی ہے، یزید دا مخالف بادشاہ مارے گئے اس دے مریمن دی خوشی ہے اساں عید منائیے، سپاہیاں دو مخاطب اٹھ کے آدھے پوچھ سکتا اس مریمن والے دا نام کی آئی، سپاہی آدھن حسین اب دعا دے بلند کر کے آدھے پالنے والے شالا اکبر دا بابا اکبر دے غریبان دی غربت تے رومن دا پالنے والے شالا اکبر دا بابا موک کیا بازار
جوں جوں ابن زیاد دا تخت نیڑے آندا گیا ہر پاسوں آوازاں بلند ہوئیاں، او دیکھو ابو عبیدہ سقفی دا پتر مختار آ گئے، او دیکھو علی دا شیعہ مختار آ گئے، اس علاقے والوں دربار ابن زیاد وچ ہر کئی مختار دا نام سنے، پر جویں اکبر دے پالن والی ماں سن ان کہنی سنا رو رو کے آدم دائیما مانگ دعا زمین پھٹ ونجے میں مر ونجے دائی موت ماتم کر کے آدھی کربلا بھرانو کٹھے نے مرن دی دعا لیا بزارا دربار چاہیے مرن دی دعا لیا منگی ایک داؤ کھٹا ہے مائی بے ساختہ موت مگ دیئے رو رو کے آدنا اما کربلا لٹی تم بہوا پر اما کربلا دے جنگل چ میرے جانا والا کوئی نہیں او دے دربار دے دروازے تے بھرا مختار آ گیا ہے میری چادر کوئی نہیں میں علی دی دھیا مختار دے میں سنے اکبر دا بابا کربلا دے جنگل جایا ہوئے میں کربلا ویندا پیر دے قدم چم کے والا سا ابن زیاد دے مختار اے دا لمبا بند نہ کر تینوں تیرا پیر ہی تھائی ملے نا معافی لیوائے چہرے دے تیور بدلے سجے رکھے مت کھبے رکھے چاویرے چار جفیرے کرسیاں تے قبلہ نگاہ لڑائیے یا اچانک ایک چٹے سارا لی ضعیفہ بولی رو رو کیا دیے مختار اکبر دا بابا کرسیاں تے نہیں طاقتی تلمی پاؤڑی تے دیکھ سار چاوی جے ماتم کرنائی مختار نگاہ کی دیے ابن زیاد سار چاہے ہاتھ ودھا کیا دے سنیان اے حسین جلدی دنال سار لیا اے مہت و رمال ہٹایا اے کہ اللہ تائی سجے دیا ظلفہ کھبے آئین کھبے دیا سجے آئین ڈاڑی تے اکبر تے اسگر دا خون لگا ہویا آئی موت مورا کیا دے گٹر اے خدا اللہ دنا تے دسا اکبر دا بابا توں اے آلیا دا بھرا توں اے کپے ہوئے گالی چو آواز آئیے تدا سنیانے آ جدا اکبر ہوئے تدا سنیانے آ جدا انہوں محمد قاسم ہوئے نا جڑے ویلے پاک لگے جو کربلا دا غریب حسین سر تخت رکھے سا نعرے تکبیر بلند کی تستاؤک ترٹن بیڑیاں ترٹین نال علی سپاہی تو تلوار کھسیس ابن زیاد سر تے مریندہ پی آئی چوتھے امام دے کب دے ہاتھ مختار دی گڑ دے آگئے ہولے ہولے آواز آئی چاچا اکبر مرائی آنا واہ واہی نے جی میں ہزار دفعہ پڑھا پچھا نکھے سادے کون ہے میں نے چاچا سدن آلا چاچا سدے تا اکبر چاچا سدے تا سجاد امام پریشان وال چہرے تو ہٹائیں فرمیدن سنیان میں سجاد آوازاں دے کئی لوٹ پائے گئی ای کڑی آل جواب میری اکبر کما رت روڑ گیا ہے میرا تھی گیا جمع نتبا دربار دا داخلہ او پھپیاں دا گیا جگر سجا ددہ کھائے سن
ہدایت دئی رو